أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. وقال النبي صلى الله عليه وسلم رغم أنف رجل دخل عليه رمضان ثم انسلخ فلا يغفر له. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رمضان المبارک اپنے اختتام دی طرف رواں دواں ہے. رمضان نو رمضان اس وجہ نال کہا جاندہ ہے کہ رمضا عربی دے اندر کہندے نے اونٹنی دے بچے دے پیراں دا گرمی دے نال جل جانا، یعنی یہ دا معنی ہے جل جانا، سڑ جانا. رمضان نو رمضان اس وجہ نال کہندے نے کہ رمضان دے داخل ہوندیا نال ہی بندہ مومن دی ساری زندگی دے گناہ سڑ جاندے ہیں، جل جاندے ہیں. رسول کائنات علیہ الصلاۃ والسلام نے اے نوید اور خوشخبری اپنی امت نو سنائی. وَلِلَّهِ اُتَقَاءَ فِي كُلِّ يَوْمٍ وَلَيْلَةٍ مِّن رَمَضَانَ مِنَ النَّارِ. رمضان المبارک دے ہر دن ہر رات اللہ احکم الحاکمین بڑے لوگاں نو جہنم تو آزاد فرما رہے ہیں.
ایک پہلو تے تصویر دا یہ بھی ہے کہ 11 مہینے رب دی نافرمانی وچ گزارے، اپنیاں مرضیاں کر لیاں، من مانیاں اور خواہش پرستی دے اندر گزار لیں۔ اللہ نے 12واں مہینہ بھیجے ہی اس وجہ نال ہے، یا باغی الخیر اقبل و یا باغی الشر ادبر، کہ اے خیر چاہن والے تیرے واسطے تے اللہ نے اور موقع میسر کر دیتے ہیں، اور اے برائی دے طلبگار ہن تے رک جا، جہنم دے دروازے بند نے لیکن تو اعمال پھر بھی جہنمیاں والے کرنے ہیں۔ صفدت الشیاطین، شیطانہ نو جکڑ دیتا گیا ہے لیکن تو پیروی پھر بھی شیطان دی کرنا ہے۔ اللہ دیاں رحمتاں دا نزول ہے لیکن تو ایسے اعمال کرنا ہے کہ اللہ دیاں رحمتاں تو محروم رہ جانا۔ اللہ احکم الحاکمین نے رمضان نو بڑی عزت تو نوازے ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دخول رمضان تو پہلے جنت نو سجایا جانا ہے، خوبصورت اور ٹھنڈیاں ہواواں چلائیاں جانیاں، تے فرشتے پوچھتے نے کہ شاید اج پھر کسے دی آمد ہے، یہ کیوں جنت نو سجایا جا رہا ہے اور کیوں ہواواں اور خوشبوؤں نو چلایا جا رہا ہے؟ تے جواب ملتا ہے کہ امت محمدیہ تے رمضان جا رہے ہیں۔ رمضان جس قدر فضیلت والا مہینہ ہے، برکت والا مہینہ ہے، رحمت والا مہینہ ہے، مغفرت والا مہینہ ہے، اسی قدر میرے دوستو بزرگوں اے دے اندر سستی کرنا انسان دی بہت بڑی تباہی دا باعث۔ گویا کہ اللہ نے جنت دے دروازے کھولے تیرے واسطے ہیں، لم یغلق منہا بابن، پورا رمضان جنت دا کوئی دروازہ بھی بند نہیں ہوندا، جہنم دے دروازے بند کیتے تیرے واسطے ہیں، لم یفتح منہ بابن، پورا رمضان جہنم دا کوئی دروازہ بھی نہیں کھلنا۔ لیکن اگر انسان سستی کر دے، رمضان دی روٹین بھی 11 مہینے والی ہے، اللہ نے تے جنت نو بنایا، اللہ نے جنت نو کھولیا، اللہ نے جنت نو سجایا کہ میرا اے بندہ میری جنت والے اعمال کرے، لیکن اسی اللہ دی اس نعمت دی اگر پرواہ نہیں کیتی۔ مشہور حدیث تسی سنی ہونی ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلی سیڑھی تے قدم رکھیا، فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھ کے فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھ کے فرمایا آمین۔ پہلا عمل سی، صحابہ نے فرمایا اللہ دے نبی ایک ہی، پہلے تے کدی کسے جمعے نو تسی اس طرح نہیں کیتا، پہلے تے کدی ممبر تے تشریف فرما ہوندے سو اس طرح کدی نہیں کیتا۔ فرمایا جبریل امین آئے سن اور انہوں نے کیا ہے کہ جس بندے دی زندگی دے اندر رمضان آئے اور وہ پھر بھی اپنے گناہاں دی بخشش نہیں کروا سکیا، وہ بندہ رب دی رحمت تو بڑا دور، تے میں آمین کہہ دیتا ہوں۔ یہ روایت تے تسی بڑی مشہور ہے، سنی ہونی ہے، لیکن صحیح ابن حبان دی ایک روایت ویسے ہی انسان نو جھنجوڑن واسطے کافی ہے۔ اس روایت دے الفاظ نے کہ جس شخص دی زندگی دے اندر رمضان آیا انہیں پھر بھی سستیاں کیتیاں نے، روزے ہی نہیں رکھدا جی گرمی بڑی ہے میں کی کراں، بڑا لمبا دن ہے، جہنم دی گرمی نو سمجھنا۔ نبی کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبریل نے مینوں حکم دیتا ہے کہ ایسے بندے واسطے بد دعا کر دیو جیڑا رمضان وچ بھی آپ دی بخشش نہیں کروا سکیا، داخل النار، او جہنم دے اندر جائے۔
لہذا بات بالکل سیدھی جی، رمضان دا آخری دن جدوں نکلے گا نا، اس وقت میرا اور تھوڑا نام یا جنتیاں چ ہوئے گا یا جہنمیاں چ ہوئے گا، بس تیسری کوئی شکل نہیں۔ رمضان اللہ دی مرضی دے مطابق گزاریں، روزے رکھے، رات دا قیام کیتا، تلاوت قرآن مجید نو معمول بنایا، ذکر و اذکار تیرا معمول ہے، استغفار اللہ کو اپنے گناہاں دی بخشش طلب کردیاں گزارے، تے پھر تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث سنیے، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبی۔ 80 سال 70 سال 60 سال تیری زندگی دے گزرے، رب دی نافرمانی وچ گزرے، اپنی منمانی وچ گزرے، نعوذ باللہ اللہ اور اللہ دے رسول دے حکماں دی نافرمانی وچ ہی کیوں نہیں گزر گئے؟ فرمایا جیڑا بندہ رمضان دا قیام کردا ہے، دن دا روزہ رکھدا ہے، ایمان دی حالت وچ اللہ کولو ثواب دی امید رکھدیاں، اللہ او دی پچھلی ساری زندگی دے گناہاں نو معاف کرنے۔ یہ معمولی نہیں، ویسے ہن تے تاک راتاں بھی 2 ہی رہ گئیاں، کی پتہ ہے لیلۃ القدر لنگ گئی ہوئے، اور کی پتہ ہے کہ لیلۃ القدر نے آنا ہوئے۔ یہ لیلۃ القدر انہاں سستاں واسطے زیادہ آندی ہے جنہاں 20 دن بھی آپ دی مرضی کی تھی۔ یعنی اللہ دیاں رحمتاں دا حال دیکھو اور اپنا اللہ دیاں رحمتاں تو اعراض دیکھو، تو 20 دن سستی کر لئی۔ انما الاعمال بالخواتیم، مسند احمد دی روایت دے مطابق اللہ فیصلے اعمال دے خاتمیاں دے مطابق کردے نے۔ پھر تیرے کول 5 راتاں آن گیاں، جنہاں چوں 2 گزر گئیاں، باقی 3 گزر گئیاں، باقی 2 رہ گئیاں نے۔ فرمایا من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبی، جڑا اس کلی رات دا قیام کرے اللہ او دے بھی پچھلی زندگی دے سارے گناہ معاف کرنے۔ 27ویں دی رات آ رہی، 29ویں دی رات آ رہی۔ ویسے تے آپ صلی اللہ علیہ وسلم دا معمول پورے آخری عشرے دے اندر ہی بڑی سختی دے نال عبادت کرنا۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اذا دخل العشر الاواخر اشتد مئزرا واحیا لیلا وایقظ اہلا۔ آخری عشرہ داخل ہوندیاں ہی اللہ دے نبی اپنی چادر نو کس لیندے، عبادتاں کرنیاں نے، راتاں جاگ کے گزار دے، اپنے گھر والیاں نو بھی جگاندے۔ اوے اللہ دے بندے کم از کم امام دے نال آ کے تراویاں تے پڑھ لیا کر۔ شیطان اے بھی ورگلاندا ہے، اوے تراویاں کیڑیاں فرض نے؟ ایک ماشاءاللہ ساڈے ورگے مولوی فتوے دین والے بڑے، اوے سنت نے جی پڑھ لو تے ثواب ہے، نہ پڑھو تے کیڑا گناہ ہے؟ لیکن میرے دوستا کدی تو اے بھی سوچیا کہ رب دا قرآن چھڑ کے اپنیاں محفلاں سجائیاں، رب دا قرآن چھڑ کے فیس بک چلائی، رب دا قرآن چھڑ کے واٹس اپ تے انگلیاں چلیاں، رب دا قرآن چھڑ کے اپنیاں دوستیاں نبھائیاں، رب دا قرآن چھڑ کے اپنیاں یاریاں پوریاں کیتیاں، رب دا قرآن چھڑ کے اپنیاں منمانیاں کردہ رہ گیا، رب دا قرآن چھڑ کے اپنی خواہش پرستی تے لگیا رہا۔ اللہ دیاں رحمتاں دا نزول سی، تو اس نزول تو اعراض کردہ رہ گیا۔ ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشره یوم القیامۃ اعما۔ رب دے قرآن دی تلاوت تو چھڑ کے مسجد چوں نکل کے اپنیاں مرضیاں تے کر لئیں، لیکن اللہ حکم الحاکمین دا اعلان تے ذرا سننا۔ فرمایا جیڑا میرے ذکر تو اعراض کرے، میرے قرآن تو اعراض کرے، میرے احکام تو اعراض کرے، میری کلام تو اعراض کرے، مولوی تے تراویاں پڑھاوے، قاری تے تراویاں پڑھاوے، تو اے کہہ کے نکل جاویں او کیڑیاں مستحب نے؟ رب دا قرآن چھڑ کے اپنی مرضی کردہ رہے، رب دا قرآن چھڑ کے اپنی خواہش پرستی تے لگا رہے گا۔ اللہ نے اعلان فرمایا ایسے بدبخت نو کل قیامت والے دن انا کر کے اٹھاواں۔ 1 گھنٹے دا قیام بھی نہیں ہوندا، اینا اللہ دیاں رحمتاں تو اعراض ہے۔ کوئی سگٹ لا کے کھڑا ہے، کوئی فلم لا کے کھڑا ہے، کوئی اللہ دی نافرمانی رمضان وچ بھی سرے عام تے کھلم کھلا، پھر تے میرے دوستو گل نہیں بندی۔ وقت ہے، اجے بھی 4-5 دن باقی نے، 4 دن باقی نے۔ انما الاعمال بالخواتیم، اپنے رب نو راضی کر لیں۔ ممکن ہے 27 لیلۃ القدر ہوئے، ممکن ہے 29 لیلۃ القدر ہوئے،
اللہ دے نبی نے دیکھیا ایک آدمی دے حالات تو بنی اسرائیل دا شخص ہے 100 سال مسلسل جہاد کردا رہا اللہ دے نبی دے دل وچ خواہش پیدا ہوئی اے 100 سال جہاد کردا ہے کوئی امتی پہلا 1000 سال عبادتاں کردا ہے کوئی 400 سال عبادت کردا ہے کوئی 600 سال عبادت کردا ہے کوئی 700 سال عبادت کر گیا نوح تے 950 سال دین دی تبلیغ کر گئے واعمار امتی بین 60 الی 70 اللہ میری امت دے لوگاں دیاں عمراں تے 60 سال نے انہاں دیاں عمراں تے 70 سال نے 700 سال دی عبادت کتھے 70 سال دی عبادت کتھے 600 سال دیاں عبادتاں کتھے 60 سال دیاں عبادتاں کتھے اللہ نے فرمایا میرے نبی گھبرانا نہیں میں تینوں انعام دیاں گا میں تینوں اکرام دیاں گا میں تینوں کلام دیاں گا ماہ رمضان دیاں گا ایسی جگہ دیاں گا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر انی فضیلت والی رات دیاں گا ایک رات دی عبادت نو 80 سال دی عبادت تو افضل بنا دیں لیکن اگر اس دن بھی سستی ہے من حرم منہا حرم من الخیر کلہ آپ نے فرمایا جس بندے دے ہتھوں لیلۃ القدر بھی نکل گئی نا وہ لیلۃ القدر دیاں بھی خیر تو محروم رہا اس دن بھی اللہ دیاں رحمتاں حاصل نہیں کر سکیا حرم من الخیر کلہ اللہ انہوں ساریاں رحمتاں تو ہی نعوذ باللہ محروم کر دیں گے اگر پیچھے گزر گیا بھائی لیلۃ القدر نو بھی اسی نہیں جاگ سکے آخری اشرا بھی نہیں جاگ سکے تے پھر بھی 4 دن باقی نے اج ہی اپنے رب کولو اپنے گناہاں دی بخشش طلب کرو رب دے سامنے بیٹھ کے رو لو وَلِلَّهِ اتقاء فی کل یوم ولیلۃ من رمضان روزے نہیں رکھے اج تحیہ کر کے اٹھنا ہے میں باقی 4 روزے انشاءاللہ چھڑاں گا نہیں ساری زندگی رمضان دے روزے نہیں چھڑنے انما الاعمال بالخواتیم سچی توبہ کر لے اس روزے دی اہمیت و فضیلت اس حدیث تو سمجھ سکنا ہے آپ نے فرمایا جیڑا آدمی ایک روزہ جان بوجھ کے چھڑ دے وے نا ساری زندگی بھی روزے رکھدا رہے او دی قضائی نہیں ہو سکے گی بلکہ معراج والی لمبی حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وہ دے اندر کئی لوگوں دا تذکرہ کیتا ہے اچھی طرح الفاظ تے میرے ذہن نشین نہیں لیکن الفاظ اس طرح دے ملتے ہیں آپ دی نظر ایک ایسے بدبخت انسان تے پئی ہے جدا اے ہونٹ ٹر کے نا او دے پیٹ تو بھی تھلے آ گیا او دے پیٹ دے اندر سپ تے ٹھوئیں تے بچھو تے اس طرح دیاں چیزاں باہروں نظر آ رہی سی اللہ دے نبی نے فرمایا اے کون ہے جواب ملیا ہے وہ روزے دار ہے جڑا روزے دے وقت بھی روزہ نہیں رکھتا سی کھان پینے دا معمول بنیا رہندا سی کی بنے گا میرے دوستوں تو بہرحال اللہ اپنی رحمت تو پھر بھی مایوس نہیں کر دے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَلِلَّهِ اتقاء عِنْدَ كُلِّ افطار شام دا وقت ہوئے گا تو افطاری دے قریب ہوئے گا اللہ دے کولو دعا کریا کر افطاری دے وقت دعا بھی قبول ہوندی ہے اللہ دے نبی نے یہ بھی فرمایا اللہ ہر روز افطاری دے وقت بڑے لوگاں نو جہنم تو آزاد کر دینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہیں یہ فضیلتاں تے یقیناً تسی سنیاں ہی ہونیاں نے میرا مقصد تے ہے کہ اسی ہن اپنی سستی جڑی ہو گئی انہوں ترک کر دئیے اپنے رب نو یاد کریے اپنے گناہاں دی بخشش طلب کریے اپنے رب دے سامنے بیٹھ کے رو لیں اللہ احکم الحاکمین دی قسم اٹھا کے کہنا اے دے تو وڈی کوئی نعمت کوئی نہیں تو اللہ نو یاد کریں خوف خدا دے نال تیری اکھ تو ایک آنسو دا قطرہ گرے جہنم دی اگ نو کائنات دی کوئی چیز بجھا نہیں سکے گی جہنمیاں دے بدن اللہ 40 سال دی مسافت کرے گا لیکن جہنم پھر بھی بجھے گی نہیں جہنم پھر بھی ختم نہیں ہوئے گی جہنم دا ایندھن پھر بھی ختم نہیں ہوئے گا اللہ کائنات دے پتھراں نو اٹھا کے پہاڑاں نو اٹھا کے جہنم دے اندر سٹ دیں گے لیکن جہنم دی اگ دے اندر ذرا بھی نمی نہیں آئے گی وہ بھڑکتی چلی جائے گی کلما نضجت جلودہم بدلناہم جلودا غیرہا جدو بجھے گی اللہ پھر انہوں بھڑکا دیں گے لیکن تو کتا خوش نصیب ہے تو اللہ دے نبی دا امتی ہے اللہ دے نبی نے فرمایا ایک قطرہ تیری اکھ دا تیرے رخسار تے بعد وچ پہنچے اللہ تیری ساری زندگی دے گناہاں نو پہلے معاف کرنے جہنم دی اگ نو بجھان واسطے تیرا ایک آنسو ہی کافی ہے لیکن صدقے دل نال سچے دل نال دکھلاوا نہیں ریاکاری نہیں
روزے نو اللہ نے فضیلت ہی اس وجہ نال دیتی ہے بھائی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلو عمل ابن آدم لہ الا الصوم. انسان جننے بھی نیک اعمال کردا ہے وہ انسان واسطے نے، فرشتے وہ اجر لکھتے ہیں. 10 تو شروع ہو کے 700 گنا تک جاندہ ہے. جنہیں خلوص نال کریں گے جیڑا بھی عمل ہوئے گا انہاں وہ اجر زیادہ ہوئے گا. واللہ یضاعف لمن یشاء. وہ تے 700 تو بھی بدا دے گا. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان نہیں جے سنیا، معمول بنا لو. اجے 4 دن باقی نے، روزانہ صدقہ کرنا ہے، 5 نمازاں جماعت دے نال امام دے نال تکبیر اولا دے نال پڑھنیاں نے، اپنی صلہ رحمی نو پھر تو زندہ کرنا ہے. روزہ تے قطن چھڑنا ہی نہیں، استغفار کرنا ہے، رب دے سامنے رونا ہے، اپنا دامن اٹھانا ہے، اپنی جھولی پھیلانی ہے، اپنے ہاتھ اٹھانے نے. اللہ احکم الحاکمین تیرے تے میرے کولو اگر شکایت کرن یا ابن آدم انک ما دعوتنی ورجوتنی غفرت لک علی ما کان فیک ولا ابالی. او آدم دے بیٹے تو مینوں یاد کیوں نہیں کردا؟ تو میرے کولو دعاواں کیوں نہیں کردا؟ تو اپنا دامن کیوں نہیں اٹھاندا؟ اپنا ہاتھ کیوں نہیں پھیلاندا؟ تو اپنا آنسو کیوں نہیں گراندا؟ غفرت لک علی ما کان فیک ولا ابالی. ان نہیں تو ایک کم کر کے ویکھ میں تیری ساری زندگی دے گناہاں نو معاف کرنے ہیں. ولا ابالی، مینوں پرواہ بھی کوئی نہیں. اللہ نو کیڑی پرواہ ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث تسی کیا سنی نہیں؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ فرماندے نے یا ابن آدم لو اتیت بقراب الارض خطایا ثم لقیتنی لا تشرک بی شیئا لاتیتک بقرابها مغفرہ. زمین و آسمان دا خلا بھی کوئی بندہ گناہ نال بھر سکتا ہے؟ نہیں نہ بھرے گا. 500 سال دی مسافت کون گناہاں نال بھر سکتا ہے؟ لیکن فرمایا اگر تو زمین و آسمان دا خلا پورے دا پورا بھی گناہاں نال بھر کے آئے گا بشرطے کہ میرے نال شرک نہ کیتا ہوئے، صدقے دل دے نال اپنے رب کولو استغفار کر، اپنے رب کولو گناہاں دی بخشش طلب کر. اللہ فرماندے نے زمین و آسمان دے خلا نو بھی تیرے گناہاں تو معاف کر دیں. الا من تاب وآمن وعمل عملا صالحا. اگر تو سچے دل دے نال رب دے کولو توبہ کریں، اپنے گناہاں دی بخشش طلب کر لیں، فرمایا میں انعام کی دیاں گا. فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات. گناہ معاف ہی نہیں کراں گا بلکہ ان گناہاں نو بھی نیکیاں دے اندر تبدیل کر دیں. ہن موقع ہے میرے دوستو، موقع ہے، اینو ضائع نہ کریا جے. اگر ہن بھی سمجھ نہیں آئی تو پھر یقین کر لے بات میری نہیں، اللہ دے نبی دی بات ہے. رمضان نکلدیاں یا تیرا نام جنتیاں دی لسٹ دے اندر ہوئے گا یا نعوذ باللہ جہنمیاں دی لسٹ دے اندر ہوئے گا. اس وجہ نال سمجھنا ہے اللہ نے اس روزے نو، اللہ نے اس رمضان نو، اللہ نے روزے دار نو اتنی اہمیت و فضیلت دے دیتی ہے. ابھی آپ نے فرمایا انسان دے بدن دے اندروں نکلن والی ہوا، او سمیل جنوں کوئی آدمی لینا پسند نہیں کرے گا، آپ نے فرمایا روزے دار دے منہ چوں نکلن والی ہوا اللہ نو کستوری تے امبر نالوں بھی زیادہ پسند ہوئی. تیری تے فضیلت بڑی سی. اگر روزہ رکھدا، اگر رات دا قیام کردا، اگر قرآن مجید دی تلاوت تیرا معمول ہوندا، آپ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، لوگ اپنے اپنے پسینے دے اندر شرابور ہون گے، رب دے عرش دے سائے تو علاوہ کسے دا سایہ نہیں ہوئے گا، اوتھے کوئی کسے نو پچھن والا نہیں ہوئے گا. آپ نے اس وجہ نال تے مخاطب کر کے فرمایا یا صفیہ امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم خذی من عملی ما شئتی قد غفرت لکی. اللہ دے نبی نے فرمایا او صفیہ تو میری پھپھی ضرور ہے لیکن اے نہ سمجھی میں نبی دی پھپھیاں، کل قیامت والے دن نبی چھڑا لے گا. اج مولوی کہندا ہے میں چھڑاواں گا، نہیں میرے دوستا، ایک ایسا وقت آئے گا لا تجزی نفس عن نفس شیئا، کوئی جان کسے جان دے کم نہیں آئے گی. ماں دودھ پیندے بچے نو چھڑ کے بھج جائے گی، باپ مطالبہ کرے گا بیٹا جہنم میں چلا جائے مینوں عذاب نہ ہوئے، بیٹا مطالبہ کرے گا باپ جہنم میں چلا جائے مینوں عذاب نہ ہوئے. اوتھے کون چھڑان والا ہے؟ کوئی چھڑان والا نہیں. لیکن تو
تو किड्डा खुश नसीब होएगा। फरमाया अस्सियामु वल कुरानु यशफानी यौमल कियामा, कल कयामत का दिन होएगा, तेरा रोजा भी रब दे सामने, तेरी तिलावत भी रब दे सामने, तेरा कयाम भी रब दे सामने। यकूल सौम या रब्बी इन्नी मनातुहु मिन अत्तामी वश्शराब, रोजा कहेगा या अल्लाह मैं इनू खान ही नहीं दिता, मैं इनू पीन ही नहीं दिता, मैं ते हलाल चीज़ां तू भी रोके रखे, 16 घंटे इन्हें तेरे वास्ते भुखा बर्दाश्त कीतियां। कुरान कहेगा या रब्बी इन्नी मनातुहु मिन अन्नौम, मैं इनू रात नू सौण नहीं दिता। 11-12 बजे तक ते अल्लाह दे नबी तरावियां होंदियां सन। अल्लाह दे नबी ने किड्डी सोहनी गल सुनाई, फरमाया इमाम दे नाल तरावियां पढ़ लो, इमाम दे नाल नमाज पढ़ लो, जाके सौ भी जाओगे ते अल्लाह तहज्जुद दा नमाज फजर तक सवाब अता करेंगे, फजर तक तहज्जुद दा सवाब है। कुरान खड़ा हो जाएगा और कहेगा या अल्लाह मैं इनू रात नू सौन नहीं दिता, ते रोज़ा कहेगा या अल्लाह मैं इनू खान नहीं दिता। नबी कायनात ने फरमाया फयुशफानी, अल्लाह दोवां दी सिफारिश कबूल करके इस बंदे नू जन्नत दा दाखला देवे। फजीलत है, बहुत बड़ी फजीलत है। आपने इस वजह नाल ही फरमाया रोज़ा एक ऐसा अमल है, रोज़ा एक ऐसी चीज़ है। अल्लाह कमुल हाकिमीन ने फरमाया हदीस कुदसी, कुल्लु अमल इब्ने आदम लहू इल्ला सौम, जिन्ने भी अमल करेगा ओदा अजर फरिश्ता लिखदा है, 10 तो लैके 700 तो बढ़ा देंदा है। नेक नियति नाल करे, खुलूस नाल करे, रब दी रजा मकसूद होए, रियाकारी तो दूर होए, दिखलावे तो दूर होए, सुस्ती तो दूर होए, पूरे इन्हिमाक दे नाल, पूरी तवज्जो दे नाल, पूरे खुशू दे नाल, पूरे खजू दे नाल तू आके नमाज से पढ़ ले। अल्लाह दे नबी ने फरमाया अजान मुअज्जन दी सुनो, अल्लाहु अकबर कहंदा है, तू भी जरा अल्लाहु अकबर क्या करना। अल्लाहु अकबर दा मतलब यह है अल्लाह तेरी जायदाद तू बड़ा, तेरी कोठी तू बड़ा, तेरे बंगले तू बड़ा, तेरे कारोबार तू बड़ा, तेरे ट्रैक्टर से ट्रालियां तू बड़ा, तेरे इस मसरूफियत तू बड़ा, कायनात का सब तू बड़ा अल्लाह कमुल हाकिमीन है। तू छड़ दे कारोबार, बंद कर दे दुकान, अपने घरों निकल, आ मस्जिद की तरफ आ, तू भी अल्लाहु अकबर के मुअज्जन जिस तरह कवे तू भी उवें कहंदा जा। सुम्मा सल्ला अलैया, फिर मेरे ते दरूद पढ़े, अल्लाह एदे बदले भी ओदी पूरी जिंदगी दे गुनाहां नूं माफ कर लेंगे। असीं क्यों नहीं आंदे? पता क्यों नहीं आंदे? अलहाकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर, कल्ला सौफ तालमून, सुम्मा कल्ला सौफ तालमून। 3 चीज़ां इंसान नूं रब दी तरफ आन नहीं देनी। अल्लाह सानू इन्हां 3 दुश्मनां तो महफूज फरमाए। सब तो बड़ा दुश्मन इंसान दा अपना नफ्स है, अपनी ख्वाहिश है, अपनी जान है। दिल करे तो रब दी नाफरमानी करे, दिल करे तो नबी कायनात दे फरामीन दा मजाक उड़ा ले, दिल कीता ते फिल्म वेख ली, दिल कीता ते चोरी कर ली, दिल कीता ते डाका ला लिया, दिल कीता ते किसी दे चेहरे ते तमाचा मार, दिल की तकी करिए जी, दिल ही नहीं करता। अपने दिल दे अंदर जिहाद की तड़प पैदा कर, मुजाहदा तू नफ्स पैदा कर, अपने नफ्स दे नाल भी जिहाद करया कर। ये इंसान नू बुराई ते उभारे, तू अपने आप नू बुराई तू रोक के जो इस नफ्स नाल जिहाद करेगा, अशद्दुल जिहादी जिहादुल हवा, सब तू बड़ा जिहाद तेरा अपने नफ्स दे नाल जिहाद है। गोली चलाना ते बड़ी आसान है, कलम चलाना ते बड़ा आसान है, जुबान इस्तेमाल करना बड़ा आसान है। ये सारियां ही जिहाद दियां किस्मां, लेकिन अशद्दुल जिहादी जिहादुल हवा, अपनी ख्वाहिश के नाल जिहाद करके बखा। फजर दी अजान है, छोटी जी रात है, एक तरफ रब्बे रहमान दी आवाज है, दूसरी तरफ शैतान दी आवाज है। तू खुद सोचिया कर कि मैं रब दा बंदा बना या शैतान दा बंदा बना। रहमान दा बंदा बन के बखा, शैतान की बात नू ठुकरा के बखा, अल्लाह तेनू इन्ना इनाम देंगे। व अम्मा मन खाफा मकाम रब्बिही व नहा नफ्स अनिल हवा फइन्नल जन्नत हियल मअवा। जेड़ा अपने ख्वाहिश नू रोक लेंदा है, एदे नाल जिहाद करदा है, इनू दबा लेंदा है, अल्लाह का मुल्हाकिमीन फरमाते ने ओदा ठिकाना मैं सीधा ही जन्नत रखा है। साडा दिल ही नहीं करता किसी नू कह दईए दाढ़ी रख लें, तो कह नहीं दिल ही नहीं करना। लोकी गल्लां करनगे, लोकी मौलवी कहणगे भाई किहड़े कम्मां नू तू पिया है। रात नू एक खबर आई, कवैत दे अंदर एक पाकिस्तानी फैमिली, मेरे को तस्वीरां भी सारियां दी, सर्कट तो अग लगी, 9 अफराद घर दे जिंदा जल गए। 9 दे 9 एडे खूबसूरत बेटे, इन्ना खूबसूरत बाप, लेकिन जिंदगी का सानू पता है
کیوں جی؟ اسی کس بیس تے کہنے ہیں دل نہیں کرنا؟ اسی کیویں کہہ لینے ہیں ویکھی جائے گی؟ اسی کیویں انہاں چیزاں نو نعوذ باللہ من ذالکا پسے پشت رکھ لینے ہیں؟ نہیں میرے دوستا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الکیس من دان نفسہ وعمل لما بعد الموت۔ سیاڑا کون ہوندا ہے؟ ویسے اپنی نظر وچ سیاڑا وہ ہوندا ہے جڑا جھوٹ واہ بولدا ہو، تیز واہ ہوئے، دھوکھا دیندا ہوئے، فراڈ دیندا ہوئے، وہ بڑا چلاک ہوئے، لوگ کہتے ہیں بڑا تیز ہے، بڑا سیاڑا ہے، لیکن سیاڑا نہیں، اصل کملا ہے۔ الکیس من دان نفسہ وعمل لما بعد الموت، فرمایا سیاڑا وہ ہے جڑا اپنی موت دی تیاری کرے، موت تو بعد والے اعمال کرے۔ میرے دوستا ایدے تو وڈے خوبصورت اعمال تے ہے ہی نہیں۔ اللہ حکم الحاکمین دی قسم اٹھا کے کہنا روزہ اور قرآن یہ دو ایسیاں چیزاں اللہ نے رکھیاں نے، تلاوت کردہ رہا کر، اپنے روزے نو چھڑیا نہ کر۔ انہاں دو چیزاں دی فضیلت اللہ نے پوری دنیا دے اعمال تو زیادہ بنائی ہوئی۔ الصوم لی وانا اجزی بہ، فرمایا روزے دا اجر تے کوئی فرشتہ بھی نہیں جاندا۔ روزے دا اجر کسے فرشتے نو بھی پتہ نہیں میں لکھنا کنا ہے۔ کیوں؟ الصوم لی وانا اجزی بہ، روزہ میرے واسطے ہوندا ہے، میں یہ دا بدلہ دینا وا۔ ظہر دی نماز ہے، گرمی دا موسم ہے، ٹھنڈا پانی ہے، تو وضو کر رہے ہیں، کلی کرنا ہے، پانی ایتھوں تک گیا کوئی نہیں دیکھدا لیکن اتاردا نہیں، کیونکہ روزے دا مقصد تقوی، روزے دا مقصد پرہیزگاری، روزے دا مقصد للہیت، روزے دا مقصد خشیت، روزے دا مقصد خوف خدا۔ اج تیرے دل دے اندر خوف خدا پیدا ہو گیا، کیونکہ روزہ خوف خدا پیدا کردا ہے۔ تو پانی نہیں اتاردا، کائنات دا کوئی بندہ دیکھن والا کوئی نہیں، تینوں پتہ ہے میرا رب دیکھ رہا ہے، جتھے کسے دی نظر نہیں میرے رب دی تے نظر ہے نا۔ میں پانی دا ایک قطرہ اپنے پیٹ وچ نہیں اتاراں گا، کیونکہ میرا رب دیکھ رہا ہے، میرا تقوی اجازت نہیں دیندا، میرا خوف خدا اجازت نہیں دیندا، پرہیزگاری اجازت نہیں دیندی۔ ایہو ہی وجہ ہے نبی کائنات نے فرمایا وَلِلصَّائِمِ فَرْحَتَانِ فَرْحَةٌ عِندَ الْإِفْطَارِ وَفَرْحَةٌ عِندَ رُؤْيَةِ اللَّهِ سبحانہ وتعالی۔ انہیں سارا دن نہیں کھادا، انہیں سارا دن نہیں پیتا، حلال چیزاں سامنے آئیاں، منہ دے اندر پانی بھی لے کر کے گیا ہے لیکن پانی دا ایک قطرہ بھی نہیں اتاریا۔ فرمایا انہوں اللہ دو بڑیاں خوشیاں نصیب کر دے نے، ایک خوشی تے افطاری دے وقت ہوندی ہے، او تے ماشاءاللہ تسی بھی سمجھے دے جے، بڑی گرمی دے موسم دے اندر ٹھنڈے پانی دے نال افطاری کرن نال ہر انسان نو اللہ خوشیاں نصیب کردا ہے۔ فرمایا دوسری خوشی ادوں ہوئے گی جدوں اللہ روزے دار نو اپنا دیدار کروان، اپنا خاص دیدار اللہ نے رکھا ہے روزے دار واسطے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو فرمایا دیکھنا چاہتے ہو اپنے رب نو؟ جنت دی سب تو بڑی نعمت اللہ احکم الحاکمین دا دیدار ہے، اللہ سانو نصیب فرمائے۔ جس رب نے ایڈیاں سونیاں سونیاں چیزاں بنا دیتیاں نے، اس رب دے حسن و جمال دا کی حال ہے؟ جنتی جنت چلے جان، اپنے اپنے مقام و مرتبے نو سنبھال لین۔ اور ویسے بھی ایک گل جے، قیامت والے دن نیک آدمی بھی حسرت کرے گا، برا آدمی بھی حسرت کرے گا۔ نیک آدمی کی حسرت کرے گا کہ کاش میں کوئی چند عمل ہور کر لینا، میرا جنت وچ مقام ہور زیادہ ہوندا۔ تے برا آدمی تے پھر بڑیاں تمناواں کرے گا، بڑیاں خواہشاں کرے گا، یا اللہ ایک کری واپس بھیج دے، میں ہن تیری نافرمانی نہیں کردا۔ لیکن نہیں میرے دوستا، مجرم ہتھی آ جائے اے تے دنیا دا بھی قانون ہے، بڑی توبہ کردا ہے، بڑے کنڈاں نو ہاتھ لاندا ہے، بڑے بڑے کلمات بولدا ہے، لیکن نہیں، اللہ نے تینوں فرصت دیتی ہے، اے زندگی تیرے کول غنیمت ہے۔ اغتنم خمسن قبل خمسن، قبل اس دے توبۃ العبد ما لم یغرغر، فرشتہ آ جائے تیرے غرارے شروع ہو جان، روح انسان دی نعوذ باللہ پیراں چوں نکلنا شروع ہو جائے، توبہ دا دروازہ بند نہ ہو جائے، کدے اچانک فرشتہ نہ آ جائے، اذا جاء اجلها لا یستاخرون ساعتا ولا یستقدمون، ایک سیکنڈ دا فرق نہیں ہوئے گا، ایک لمحے دا فرق نہیں ہوئے گا، ایک لحظہ دا فرق نہیں ہوئے گا، اللہ دے حکموں آئے گا، اچانک آئے گا، تیری آنکھاں کھلیاں رہ جان گیاں، تیرا وجود تڑپدا رہ جائے گا، لیکن اس وقت دا پچھتاوا کسے کم نہیں آئے گا۔ آج تیرے کول فرصت ہے، نبی کائنات نے فرمایا
پانچ چیزاں نو پنجا چیزاں تو پہلے فرصت سمجھ لو، غنیمت سمجھ لو، صحت کا قبل مرضی کا۔ اج اللہ نے صحت دی دولت تو نوازیا ہے، مریض بنن تو پہلے اپنی اس صحت تو فائدہ اٹھانا، اپنے رب دی عبادت کرنا، اپنے رب نو یاد کرنا، قرآن دی تلاوت کرنا، روزے رکھ کے اپنے رب نو راضی کرنا، 5 وقتی نماز مسجد چاہ کے ادا کرنا۔ تیرے تو بڑا خوش نصیب کون ہوئے گا؟ نبی کائنات نے فرمایا جیڑا فجر دی نماز اور عصر دی نماز امام دے نال جماعت تو نہیں چھڑدا، قیامت والے دن اللہ جہنم دے سامنے پردہ کھڑا کر دیں گے۔ تیرے کول تے فضیلتیں ہی بڑیاں ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنت دے اندر کسے دے قدماں دی آواز سنی، مشہور روایت ہے، تسی سنی، فرمایا ہے کدے قدماں دی آواز ہے؟ تے جبریل دا جواب ہے سی کہ بلال مسجد جا رہے نے، انہاں دا چلنا اللہ نو اتنا پسند ہے کہ چلدے زمین تے نے تے قدماں دی آواز جنت وچ آوی۔ مسجد دی طرف چلنا ایدے نالوں وڈی خوش نصیبی کیڑی ہے؟ نماز دی طرف آنا ایدے نالوں بڑی خوش نصیبی کیڑی ہے؟ اللہ نے تینوں اور مینوں بڑے انعام و اکرام تو نوازیا ہے میرے دوستا۔ سب تو بڑا انعام تے تیرے تے اے ہویا کہ تو مسلمان ہے، اللہ دے نبی دا امتی ہیں۔ تیرے چھوٹے چھوٹے اعمال آؤ گے نا نماز پڑھن واسطے انشاءاللہ، امام دے نال ملو گے، امام اگر قرات جاری کرے ویکھ رب کائنات دیاں رحمتاں دا نزول۔ پھر رمضان دا مہینہ فرمایا اذا قرأ الامام ولا الضالین فقولوا آمین فإن الملائکۃ تؤمنون فمن وافق تامینہ تامین الملائکۃ غفر له ما تقدم من ذنبی۔ کدے اے نہ کمی وابی سی تے آپ دی گل کر گیا، نبی کائنات دا فرمان ہے، آپ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، فرمایا امام ولا الضالین کہے تسی آمین کیا کرو، فرشتے دی آمین کہندے نے، جدی آمین فرشتیاں دی آمین نال مل جاندی ہے اللہ پوری زندگی دے گناہاں نو معاف کر دیں گے۔ اذا قال الامام سمع اللہ لمن حمدہ فقولوا ربنا لك الحمد ومن وافق قوله قول الملائکۃ غفر له ما تقدم من ذنبی۔ فرمایا امام سمع اللہ لمن حمدہ کہے تسی ربنا لك الحمد پڑھیا کرو، فمن وافق قوله قول الملائکہ، فرشتے بھی یہ کلمہ پڑھتے ہیں، جدو تھوڑی آواز فرشتہ دی آواز دے برابر ہوں ہے اللہ ادو بھی سارے گناہ معاف کر دیں گا۔ کہ گلا میں اس وجہ نال کر رہے ہیں یہ سارے کول فرصتاں نے تے بڑیاں خوبصورت فرصتاں نے، اگر یہ ضائع کیتیاں نا تو پنجابی کہنے لتر بڑے پے نے۔ نبی صلی اللہ علیہ وسلم دا امتی ہونا یہ تو وڈا بھی کوئی شرف ہے؟ کیوں جی؟ کوئی شرف نہیں۔ نبی کائنات دا امتی ہونا اس قدر اہمیت اور مقام والا ہے کہ سیدنا موسیٰ علیہ السلام دعا کرتے سن یا اللہ مینو آخری نبی دا امتی بنا لے۔ جس نبی دا تو امتی بن کے بیٹھا ہے، سب تو اہم کم نماز ہے، تہیا کر، وعدہ کر اپنے رب دے نال پورے یقین دے نال کہ یا اللہ میں اج تو بعد کوئی نماز نہیں چھڈاں گا۔ من صلی للہ 40 یوما کتب لہ براءتان براءۃ من النفاق و براءۃ من النار۔ ذرا محنت تے کر، 40 دن تکبیر اولا دے نال، تکبیر تحریمہ دے نال، امام دے نال آ کے نماز پڑھ، اللہ 2 چیزاں تو بری فرما دیں گے، براءۃ من النفاق و براءۃ من النار۔ دنیا دے اندر انعام اے ہوئے گا اللہ تیرے کولو منافقت دیاں ساریاں علامتاں ہی ختم فرما دیں گے۔ اور میں ویسے کہہ دیواں کہ شاید ہی ساڈے چوں کوئی ہوئے میرے سمیت جدے اندر منافقت دی علامت نہ پائی جاندی ہوئے۔ اللہ سانو سارے نو محفوظ رکھے۔ مختلف حدیثاں دے اندر 35 علامتاں منافق دیاں، 35 علامتاں، انہیں چو 4 تے بڑیاں ہی مشہور ہیں۔ فرمایا اذا حدث کذب، گل کرے تے جھوٹ بولدا ہے۔ اج مسلمان بھائی یہ کہندا نظر نہیں آندا جھوٹ نہ بولیے تے جو گزارا ہی نہیں ہوندا، جھوٹ نہ بولیے تے گزارا ہی نہیں ہوندا۔ اللہ دے بندے تینوں کی پتہ ہے جدو تو جھوٹ بولنا ہے تے اللہ دی رحمت دے فرشتے تیرے کولوں کنے دور چلے گئے ہوں۔ لعنت اللہ علی الکاذبین،
جڑا اللہ بڑے رحم والا، بڑی بخشش والا، بڑی رحمت والا، بڑی مغفرت والا، بندے نال بڑی محبت تے پیار کرن والا، جس نبی نے روکیا کہ جانور تے بھی لعنت نہ کرو، فرمایا جھوٹے بندے تے اللہ خود لعنت کرنا ہے، نعوذ باللہ من ذالک۔ اذا خاصم فجر، تھوڑی جی لڑائی ہو جاوے تے گالیاں، برے بھلے الفاظ، اے دا معمول ہے۔ وَإِذَا وَعَدَ أَخْلَفَ، وعدے کر کے وعدہ خلافیاں کردا ہے۔ وَإِذَا اؤْتُمِنَ خَانَ، کوئی امانت رکھی جاوے تے خیانتاں کردا ہے۔ امانتاں دیاں قسمت میں ان بیان کراں تے بڑی لمبی بات ہے۔ بہرحال منافقت دی علامت اللہ دے نبی نے فرمایا 40 دن امام دے نال تکبیر اولا نال جیڑا بندہ نماز پڑھے، اللہ منافقت دیاں علامتاں تو بھی بری فرمان گے اور روز قیامت جہنم تو بھی بری فرما دیں گے۔ اللہ سانو عمل کرن دی توفیق نے۔ یہ میرے دوستو زندگی فرصت ہے۔ آپ نے فرمایا حیاتہ کا قبل مماتی کا، سب تو پہلے اپنی صحت نو بیماری آن تو پہلے غنیمت سمجھ۔ بیمار بندہ ہر ویلے اللہ اللہ کردا ہے، لیکن اس اللہ کرن دا فائدہ سارے ڈاکٹراں کو بھجا کے، سارے ہسپتالاں دے چکر لا کے کہنا ہون رب دے سپورد ہیں، ہون رب دے حوالے۔ ایک ہی ہویا، تو پہلے رب دے حوالے کرنا۔ اگر تو اپنی صحت اپنے رب دا ساتھ نہیں چھڑدا، اللہ بیماری تیرا ساتھ نہیں چھڑن گے۔ اگر تو خوشحالی اپنے رب نو بھولدا نہیں، تنگ دستی تیرا رب تینو چھڑے گا نہیں۔ فرمایا صحت نو بیماری تو پہلے غنیمت سمجھ۔ رب کائنات نے اے بڑی تینو نعمت نوازی۔ سعودی عرب دے اندر ایک آدمی عرصہ 13-14 سال تو بستر تے پہ ہے۔ کیوں جی؟ وہ دے کولوں نا کسی نے پوچھ لیا کہ تیری کوئی خواہش بھی ہے، کوئی تمنا بھی ہے، کوئی آرزو بھی ہے؟ انہیں کہا ہاں میری ایک خواہش ہے، کاش اللہ مینوں ہمت دے وے کہ میں اٹھ کے اپنے رب دے سامنے زمین تے سجدہ کر لوں، لیکن بس فرصت ختم ہو گئی۔ ایک لینڈ لارڈ امیر عورت ہے، وہ دیاں اکھاں چوں اللہ نے نیند نو ختم کر لیا، وہ اپنی نعمتاں جدوں چاہے واپس لیندا ہے، ادوں انسان اپنے ہاتھ ملدا ہے، ایک ہی ہو گیا۔ لیکن پھر کوئی فائدہ نہیں میرے دوستو۔ اعلان میں خود اخبار تے پڑھیا سی کہ دنیا دا جیڑا ڈاکٹر میری نیند واپس لیاوے میں لکھاں ریال انعام دیاں گی۔ ڈاکٹر تھک گئے لیکن نیند واپس نہیں آ رہی۔ یہ غنیمت ہے، یہ فرصت ہے۔ فرمایا رب نے تینوں مال دیتا ہے، دولت دیتی ہے، غریبی آن تو پہلے غنیمت سمجھ۔ یہ بھی انسان دی بڑی کمزوری سمجھدا ہے، میرا مال میرے کول رہے گا، میں ہمیشہ امیر رہاں گا، میرے تے غربت تے آئے گی نہیں، میں تے ایتھے بھی امیر تے میں اوتھے بھی امیر نہیں۔ میرے دوستا اے بھی جدو جاوے تے ایک دم جاندی ہے۔ وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در دے، میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر۔ یوسف نو کھوہ چو چک کے مصر دا وزیر خزانہ بنایا، یعنی بڑے بڑے بادشاہ رلدے دیکھے۔ اس وجہ نال اس دولت نو اج اپنے رب دے رستے چ قربان کر، کدھر تیرے واسطے وبال جان نہ بن جائے۔ یہ 4 دن باقی نے، اپنے 4 دن دا معمول بنا کہ میں روزانہ انی مقدار صدقہ کرنا ہے۔ اگر لیلۃ القدر تیرے نصیب آ جائے، اگر لیلۃ القدر رب کائنات تیرے نصیبے دے اندر کر دین، اللہ احکم الحاکمین دا انعام ویکھ، تیرا 1 روپیہ 30,000 روپے تو زیادہ افضل ہوئیں گا۔ تسی کہو گے شاید ایک ہی کر گئے۔ اللہ احکم الحاکمین نے فرمایا ایک دن دی، ایک رات دی عبادت 1000 مہینیاں دی عبادت تو افضل ہے، تے 1000 مہینے 30,000 دن ہوندے نے۔ اس دن دیاں 2 رکعتاں تیری 30,000 رکعتاں تو زیادہ افضل، تیرا 1 روپیہ 30,000 تو زیادہ افضل، تیری ایک رات دا قیام 30,000 راتاں تو زیادہ افضل۔ اللہ نے فضیلت دینی ایویں سی، انہاں نو عمراں بڑیاں لمیاں دے دتیاں، لیکن تینوں اعمال بڑے سونے دے دیتے۔
تو چھوٹا جے عمل کریں، تو تھوڑی جی عبادت کریں، رب تیرا تیرے تے راضی اینا ہو جائے۔ نبی کائنات علیہ السلام نے فرمایا دیکھ کڈا کو مشکل عمل ہے، من قال سبحان اللہ مئۃ مرۃ حطت خطایاہ ولو کانت مثل زبد البحر، تیرے گناہ سمندر دی جھگ دے برابر ہی کیوں نہ ہو جان۔ بعض لوگاں دے اعمال سمندر دی جھگ دی طرح ہوندے نے، لمحے لمحے تے رب دا نافرمان ہے، کروٹ کروٹ تے نافرمانی کردا ہے، روزانہ دی بنیاد تے کردا ہے، راتاں بھی رب دی نافرمانی دے اندر، دن بھی رب دی نافرمانی دے اندر، او دا چلنا بھی رب دی نافرمانی، او دا پکڑنا بھی رب دی نافرمانی، او دا کھانا بھی رب دی نافرمانی، او دا دیکھنا بھی رب دی نافرمانی، او دا سننا بھی رب دی نافرمانی، او دا پکڑنا بھی رب دی نافرمانی، او دا چلنا بھی رب دی نافرمانی، او دے تعلق بھی رب دی نافرمانی۔ تائیوں تے نبی کائنات نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، 99 صحیفے تاحت دے نگاہ برائیاں دے تیرے سامنے کھل جان گے، انسان اپنی تباہی بربادی دا خیال کرے گا، 99 صحیفہ میری برائی دا تاحت دے نگاہ جتھوں تک نگاہ جا رہی ہے میرے سامنے کھلیا پیا ہے، اج تے میری تباہی بربادی ہے شک کی کوئی نہیں۔ اللہ فرمان گے ٹھہر جا، تیرے کول ایک کارڈ ہے۔ اس حدیث نو حدیث بتاکا کہندے نے، کاش تو صدقے دل نال انہاں گلاں نو تسلیم کیتا ہوندا، کاش تو انہاں نو منیا ہوندا، کاش تو انہاں دے مطابق زندگی گزاری ہوندی۔ اللہ کہن گے میرے بندے تیرے کول ایک کارڈ ہے، یا اللہ 99 صحیفے تاحت دے نگاہ برائیاں دے میرے سامنے، اوتھے ایک کارڈ کی کرے گا؟ اللہ فرمان گے اس کارڈ تے لا الہ الا اللہ لکھیا ہے، پوری دنیا ایک پلڑے چ، ایک کارڈ ایک پلڑے چ رکھو، اللہ اس پلڑے نو بھاری فرما دیں گے۔ کلمہ تے ہے تیرے کول، لیکن یہ معنی نو بھی سمجھنا ہے، یہ مفہوم نو بھی سمجھنا ہے، یہ تقاضیاں نو بھی سمجھنا ہے، یہ شروط نو بھی سمجھنا ہے۔ لا الہ الا اللہ کیڑیاں چیزاں نال ختم ہو جاندہ ہے، دائرہ اسلام تو بندہ باہر چلا جاندہ ہے۔ کدی یہ بھی سمجھے، کدی فرصت ملی تو انشاءاللہ اسی یہ بھی گفتگو کریں گے، لیکن یہ یاد رکھنا رسول کائنات نے فرمایا لا الہ الا اللہ مفتاح الجنہ، لا الہ الا اللہ جنت دی چابی ہے، جنت دی چابی ہے۔ چابی دے دندے ہوندے نے، اگر دندہ ہوئے تے تالا کھلے گا، اگر دندے تو بغیر چابی ہوئی تالا کھلے گا نہیں۔ لا الہ الا اللہ دی چابی تے تیرے کول ہے، اوے تو نماز دا دندہ بھی لایا یا نہیں، تو روزے دا دندہ بھی لایا یا نہیں، تو زکات دا دندہ بھی لایا یا نہیں، تو حج بیت اللہ دا دندہ بھی لایا یا نہیں، صلہ رحمی دے دندے بھی لگے یا نہیں، رب نو راضی کرن دے دندے بھی لگے یا نہیں، استغفار دا دندہ بھی لگیا یا نہیں، ذکر و اذکار دے دندے بھی لگے یا نہیں، تلاوت قرآن دا معمول تیری اس چابی دے نال نظر آندا ہے یا نہیں؟ اگر نہیں آندا پھر فکر کر، اگر ہے تے شکر کر، چابی کسے کام نہیں ہوئے گی۔ اگر دندیاں تو بغیر آ گیا تو نبی دا امتی تے ضرور ہے، لیکن اگر امتی والے اعمال نہ کرے، اگر تیرے کول امتی والے نشان نہ ہون۔ نبی کائنات کولو تے صحابہ نے پوچھ لیا سی، آپ نے بیٹھے بیٹھے فرمایا اے حدیث میں ضرور بیان کرنا تاکہ تیرے دل دے اندر تڑپ پیدا ہوئے، تیرے دل دے اندر شوق پیدا ہوئے۔ صحابہ نو مخاطب کر کے فرمایا میرے صحابہ انی وددت ان انظر الی اخوانی، میرا دل کردا ہے میں اپنے بھائیاں نو ویکھ لواں۔ صحابہ کہندے نے لسنا اخوانک یا رسول اللہ، اللہ دے نبی اسی بھی تے تھوڑے بھائی ہاں۔ فرمایا لا بل انتم اصحابی و اخوان الذین لم یاتوا بعد، میری اس بات نو دل دی تختی تے لکھ کے لے جائیں، اینو سنہرے حرفاں نال لکھ کے لے جائیں، اس سبق نو یاد کر کے چلا جائیں، تیری اور میری زندگی دا یہی ذریعہ نجات بن جائے گا۔ آپ نے فرمایا تسی میرے صحابہ ہو، میرے بھائی تے او نے جڑے اجے دنیا تے آئے نہیں۔ صحابی تے امتی دا کی مقابلہ ہے؟ عبداللہ بن عمر کیا کردے سن، اللہ دے نبی دے نال ایک سیکنڈ کھڑا ہونا عام امتی دی 40 سال دی عبادت نالوں افضل۔ لو ان احدکم انفق، اگر تھوڑے چو کوئی بندہ یعنی صحابہ دے اندروں ایک کھجور صدقہ کرے نا، ایک کھجور، تے میرا امتی احد پہاڑ سونے دا بھی خرچ کرے تے میری امتی دی فضیلت نو پہنچ سکدا نہیں پہنچ سکدا۔ تسی تے میرے بھائی صحابی جے، تے میرے بھائی وہ نے جڑے اجے دنیا تے آئے ہی نہیں۔ جمعہ نہ ہوندا تے میں تھانوں پوچھنا سی ہے کون نے جنہاں نو اللہ دے نبی دیکھنا چاہندے نے؟ فرمایا میرا دل کردا ہے میں دیکھاں، اپنے بھائیاں نو ویکھاں۔ اللہ دے نبی اسی بھی تے تھوڑے بھائی ہاں۔ فرمایا نہیں تسی میرے صحابی جے، میرے بھائی اجے دنیا تے نہیں آئے، وہ کوئی بونگا بلوچاں دے رہشی ہون گے، کوئی قصور دا رہشی ہوئے گا، وہ میرے امتی۔ لیکن میرے دوستا کدی اپنے گریبان جھانک کے ویکھ،
اگر قیامت والے دن تیرا نبی تینو دیکھے تیرے چہرے تے سنت رسول نظر نہ آئے، تیرا نبی تینو دیکھے تیرے کول نماز کوئی نہیں، تیرا نبی تینو دیکھے وضو دیاں علامت کوئی نہیں، تیرا نبی تینو دیکھے کہ امتیاں والے اعمال ہی کوئی نہیں، پھر میرے دوستا اتھے کی بنے گا؟ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تے خاموش نے فرمایا میں اپنے بھائیاں نو ویکھ نہیں سکاں گا، اجل موقع نہیں دے گی، موت فرصت نہیں دے گی، اپنی زندگی نو موت تو پہلے فرصت سمجھیا کر۔ فرمایا میں تے دنیا تو چلا جاواں گا، میرے انہاں بھائیاں نو دس دیا جے انا فارتہم علی الحوض، میں حوض کوثر تے کھڑا ہو کے انہاں دا انتظار کر رہا ہوں۔ ایک حدیث دے اندر تے اے الفاظ ملدے نے، توبا لمن رآنی و آمن بی و توبا 7 مرات لمن لم یرانی و آمن بی، جڑا مینوں ویکھ کے ایمان لے آئے انہوں ایک خوشخبری تے جڑا بنا ویکھیا ایمان لے آئے انہوں 7 خوشخبریاں۔ اسی ویکھیا نہیں اللہ دے نبی نو، لیکن گواہی دیندے ہو اللہ دے رسول محمد الرسول اللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ایک وکھری جی گل ہے کہ ایک کلمہ بول کے تو رب نال وعدہ کی کرنا ہے، تو پھر اگلی گل اپنے وعدیاں تو مکردہ کیویں ہے؟ لا الہ الا اللہ، یا اللہ تیرے تو علاوہ کوئی معبود نہیں، تیرے تو علاوہ کوئی حاجت روا نہیں، تیرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں، تیرے تو علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں، تیرے تو علاوہ کوئی داتا گنج بخش نہیں، تیرے تو علاوہ کوئی روزی رسان نہیں، تیرے تو علاوہ کوئی صحت دین والا نہیں، تیرے تو علاوہ کوئی اولاد دین والا نہیں، تیرے حکم دے سامنے میں ساری زندگی اپنا سر جھکا کے رکھاں گا، ہر ویلے تو رب نال وعدہ کریں یا اللہ میں تیرے حکمہ دی حکم عدولی نہیں کردا، لا الہ الا اللہ، میں گواہی دینا وا میری خواہش تو میرا رب بڑا، میری تجارت تو رب بڑا، میرے کاروبار تو رب بڑا، میری کوٹھی بنگلی تو رب بڑا، میری ناصبیت دی کرسی تو میرا رب بڑا، صدارت دی کرسی تو میرا رب بڑا، میں کسے دے سامنے اپنے رب نو نہیں آن دیاں گا، میرا رب تے سب تو بڑا ہے۔ تو صبح شام گواہی دیویں لیکن پھر نماز ٹائم تیری دکان بھی کھلی، نماز ٹائم تیرا کاروبار بھی چمکے، نماز ٹائم تو اللہ دے حکم تو بھی دور رہے، پھر اے گواہیاں کسے کم نہیں میرے دوستو۔ محمد الرسول اللہ کہہ کے اس بات دا تو اقرار کرنا ہے، اس بات دا تو وعدہ کرنا ہے اللہ دے نبی میرے رسول نے میرا چہرہ ہوئے گا محمد الرسول اللہ والا ہوئے گا، میرے اعمال ہون گے محمدی ہون گے، میری نماز ہوئے گی محمدی ہوئے گی، میرا روزہ ہوئے گا محمدی ہوئے گا، میری زکوٰۃ ہوئے گی محمدی ہوئے گی، میرا حج ہوئے گا محمدی ہوئے گا۔ میں اپنی پوری زندگی دے ایک لمحے دے اندر اپنا آئیڈیل اپنے نبی نو بناواں گا۔ تو صبح شام وعدہ کرنا ہے، تائیوں تے اتنی بڑی فضیلت ہے۔ فرمایا لا الہ الا اللہ من کان آخر کلامہ لا الہ الا اللہ داخل الجنہ۔ پوری زندگی رب دی نافرمانی کیوں نہ کردا رہ جائے، اگر مردیاں زبان تو لا الہ الا اللہ جاری ہو جائے اللہ جنت دا داخلہ نصیب کرنا۔ یہ کلمہ کوئی معمولی تے نہیں۔ تو بہرحال صحابہ نے فرمایا اللہ دے نبی تسی یہ تے دس دیتا ہے کہ تسی حوض کوثر تے کھڑا ہو کے اپنے انہاں امتیاں دا انتظار کرو گے، کیف تعرفہم؟ بڑا اہم سوال ہے، کیف تعرفہم؟ تسی اپنے حوض تے اپنے نبی اپنے امتیاں نو کیویں سیاਣو گے؟ اگر یہ پہچان میرے کول تھوڑے کول ہے تے رب دا بڑا شکر ہے، جے نہیں تے فکر تے کرنی چاہیے نا۔ کیف تعرفہم؟ اللہ دے نبی تسی اپنے امتیاں نو قیامت والے دن سیاਣو گے کیویں؟ آدم تو لے کے 1,26,000 انبیاء دیاں امتاں ہون، سارے لوگ ایکو ورگے ہون، تھوڑے امتی دی پہچان کی ہوئے گی؟ ما رأیت معلما احسن منہ، آپ تو وڈا استاد کائنات تے آیا ہی کوئی نہیں۔ یہ بھی ایک بڑی مزیدار جی گل ہے، اللہ نے اپنے نبی نو النبی الامی قرآن وچ کیا ہے، میرا نبی تے ان پڑھ ہے، وہ تے جاندا ہی نہیں ان پڑھ پوری دنیا دا استاد کیویں بن گیا۔ اس نقطے نو بھی اللہ نے سمجھایا، اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم۔ ساری کائنات دے لوگاں نو میں قلم نال سکھایا، اے نبی تینو آپ دے کرم نال سکھایا، تے کرم تے قلم دے مقابلے نہیں ہوندے، ساری کائنات دا تو استاد ہے۔ آپ نے فرمایا میرے صحابی کی خیال ہے، لو کان لرجل خیل غر فی خیل دہم بہم ما یعرف خیل، ایک بندے کول کالے سیاہ رنگ دے گھوڑے ہون، انہاں دے وچ ایک گھوڑا 5 کلیاں ہے جہدا چہرہ بھی سفید ہے،
جدیاں چارے ٹنگاں بھی سفید نے، اما یعرف خیلہ، کیا وہ گھوڑا دوروں نہیں سیاਣیا جائے گا؟ کیسی بات سمجھاندے، دل دے اندر اتر کے رہ جاندی۔ قالوا بلا یا رسول اللہ، اللہ دے نبی یہ گھوڑا تے بڑی دوروں سیاਣیا جائے گا۔ فرمایا بس پھر ان امتی یاتون یوم القیامہ غرا محجلین من آثار الوضوء، قیامت والے دن میری امت آئے گی جس جس جگہ تے وضو دا پانی لگیا ہوئے گا وہ چیزاں 14ویں دے چاند دی طرح چمکدیاں ہوں۔ یہ چمک میرے امتی دی پہچان ہے۔ اگر نماز نہیں پڑھدا سہکن سہکن اللہ عوض کوثر تے اپنے نبی دی زبان تو یہ کڑوان گے، اس بدبخت نو میری نظراں تو دور کرو۔ یہ کول علامت ہی کوئی نہیں، وضو ہی نہیں کردا، نماز ہی نہیں کردا۔ تفسیر ابن ابی حاتم دی روایت دے مطابق تے مشہور روایت ہے، فرمایا اللہ حکم الحاکمین دی ذات جدو غصے دے اندر ہوئے گی، اس وقت اللہ دے عرش نو 4 فرشتیاں نے پکڑیا ہے، اس وقت 8 فرشتے پکڑن گے، 8 فرشتیاں کول بھی عرش بڑی مشکل قابو آئے گا۔ لوگ دوڑ دوڑ کے انبیاء کول جان گے، سارے نبی انکار کرن، ہر نبی اپنا برات دا اعلان کرے، لوگ میرے کول آن گے، میں 7 دن اللہ دے عرش دے پاوے دے نال سجدہ کراں گا۔ پھر اللہ کہیں گے ارفع راسک یا محمد قل یسمع اشفع تشفع، میرے نبی سر اٹھاؤ، بل کرو میں سنن واسطے تیار ہاں، سفارش کرو میں سفارش منن واسطے تیار ہاں۔ اللہ دے نبی نے فرمایا میں سر اٹھاواں گا، سجے کھبے میری امت کھڑی ہوئی۔ صحابہ نے کہا تھانوں کیویں پتہ لگے گا تہاڈی امت ہے؟ فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دیاں پیشانیاں تے سجدیاں دے نشان پے ہون۔ اگر تیری پیشانی تے سجدہ ہے، اس پیشانی نو رب دے سامنے رکھنا ہے تے پھر تو قیامت والے دن علامت بھی رکھنا ہے۔ اگر تو وضو دا پانی اپنے جسم تے لگانا ہے پھر تیرے کول امتی ہون دی علامت ہے، وگرنا نعوذ باللہ من ذالک یوم ندعو کل اناس بامامہم، کل قیامت دے دن ہر بندے نو او دے امام دی طرف بلایا جائے گا۔ کسی نے کہا اے دے تو مراد صحیفہ، کسی نے کہا نہیں اے دے تو مراد امام ہی ہے، جڑا جس امام نو مننے اس امام دی طرف جاوے۔ امام ابو حنیفہ دے پیروکار امام ابو حنیفہ دے پیچھے، امام شافعی دے پیروکار امام شافعی دے پیچھے، احمد بن حنبل دے پیروکار احمد بن حنبل دے پیچھے، امام مالک دے پیروکار امام مالک دے پیچھے، اگ دے پجاری اگ دے پیچھے، خنزیر دی پوجا کرن والا خنزیر دے پیچھے، صلیب نو پوجن والا صلیب دے پیچھے، قبراں نو سجدہ کرن والا قبراں دے پیچھے، درختاں نو پوجن والا درختاں دے پیچھے، سورج دی پوجا کرن والا سورج دے پیچھے۔ اللہ فرمان گے اے امتی میرے نبی دے پیچھے ہو کے جنت دی طرف چلے جاؤ، تسی میرے نبی دے امتی جے بشرطے کے امتی ہوئے۔ سوچ کرتوت تیرے نے تجھے امت سے نکالا نہ ہو، اللہ سانو سمجھ نصیب فرمائے، اور اے سستیاں اے غفلتاں اللہ دور کرن دی توفیق دے۔ انہاں تیناں دشمناں تو بچنا ہے۔ سب تو بڑا دشمن اپنی جان ہے، اپنا نفس ہے، دوسرا شیطان ہے، ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا، اور تیسری دنیا، مال دی ہرس اور مال اے انسان نو بڑا تباہ کردا جے۔ لہذا انہاں فرصتاں تو موقع اٹھاؤ، انہوں غنیمت سمجھو اور اللہ حکم الحاکمین دی عبادت دے اندر گزارو۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ ساڈے ٹوٹے پھٹے روزے، اے عبادتاں، اے ریاضتاں، اے روزے، زکوٰۃ، صیام، قرآن دی تلاوت، یہ سب اعمال اپنی بارگاہ وچ قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ جنہ دے کول سستیاں ہوئیاں نے اللہ اپنی خاص رحمت دے نال انہاں نوں معاف فرمائے، اور ایندا پکی سچی توبہ کر کے نماز دا 5 وقتی مسجد دے اندر آ کے پڑھن دی توفیق نصیب فرمائے۔ اللہ روزے رکھن دی توفیق دے اور جملہ اسلام دے احکامات تے چلن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔